ओ जुलेखा नाज न कर नखरो न कर तोखे भी रब महबूब डनो आ मुखे भी रब महबूब डनो आ जुलेखा तोखे रब महबूब डनो यूसुफ जे सूरत में मुखे रब महबूब डनो मोहम्मद मुस्तफा जी सूरत में पर जुलेखा तुझे महबूब यूसुफ के जन डिठो वक्ता न अईदिया हुन वकुल न आशलिल्लाह मा हाजा बशर तुझे महबूब यूसुफ के जन डिठो उनल पाजे हथन जो आंगरू कटे छियो पर मुझे महबूब मोहम्मद मुस्तफा जे चेहरे के जन डिठो उनन पंज जान कुर्बान उनन आंगरू कटियो इनन जान कुर्बान कई आए करा करा माशा आसमान सा मुनाज़रा कंदी एक दफे प्यार कर जन जो सिज भी पूरे आबो ताब में चिमकी रहो आ अम्मा आशा पंजे घर जे सान में बी करे आसमान जे निहारो चयो आसमान नाद न कर नखरो न कर अल्लाह तोखे भी सिज दिनो आ रब मुखे भी सिज दिनो आ लना शमसु वलिल आफा के शमसु तोखे भी सिजो आ असा के भी सिजो आ पर तुहारो सिज सुबुह जो उभरंदो आ तगुरुब बादल इशाई मगरब का बादल लही दुआ पर मुखे जिको रब मोहम्मद मुस्तफा दी सूरत में सिज दिनो आ जिया जो मुझे महबूब जे नबूवत जो सिज उधरियो आ त क्यामत तई नखे गुरुब इंदो ही कोन दिया जो त चमके तो पर ततलो बादल इशाई रात जो भी तो चमके जे नी है जो चमकदो अमाशा फरमाए थे कि रात मुझे टोपे वाली सुई गुम थी वही मापा की सुई पई गोलिया त अचानक मुझो सोनो नबी मुझो दिलबर नबी मुझो प्यारो नबी मुझे घर में आया ऐ अम्मा साईं फरमाए थी जड़ा भी मुझा साईं मुझे घर में इंदा हा त मुस्कुराईंदा इंदा हा सच्चो सुभान केडा भी हालात संगीन हुंदा केडियूं भी परेशानियूं हुंदियूं केडा भी जंगी हालात हुंदा पर अम्मा साईं फरमाए थी घर में ईंदा हा त खिलंदा ईंदा ऐं असां घर में ईंदा सीं सूबेदार थाणे में तारा फिरियल हूंदा वात मां गिग पई वेंदी चप डूला घर जा भाती भी पिया कुंडन में लिखंदा तो खुदा करे शल खैर कर पाड़ो तो बेजार पर भाती भी दे नबी से फरमायो इत्तकुन्नार ओ मुजा उम्मतियो जहन्नम जी बाख बचो जहन्नम जी बाख बचो जहन्नम जी बाख बचो वलौ बिशक तमरा खाक जी गड़ी दई करे बे जन्म जी बाख बचो साबास के सी असा जे पेट में पत्थर बदा प्यान खाने जी लाका शिकाने का असा खाक जी गड़ी के थो आयो जो जन्म जी बाख बचाऊ नबी से फम फब कलमत तैयबतन जेकर खाक जी गड़ी तोट ना है सुठो गलायो अदब अखलाक सा गलायो खंदा पेशानी संगल आयो खिली करे गल आयो फरमाए यो भी तमा गरीब जो सस नहीं रजा मुसलमान ओ मुमो आज सखा अरे बाबा खिली चों तो गल आई ते मां मौली साहब मां शेख उल हदीस मां शेख उल तफसीर खिली गल आई जस मुजो रोब खत्म थींदो को तो चवे मां प्रोफेसर मां डॉक्टर मां इंजीनियर मां वजीर मां गवर्नर मां जनरल कर्नल खिली गलाई दस तमो जो रोब खत्म थींदो मां तो खप पुछा जो नबी से को मथे का जो रोब आ है खुदा जी जात जो कसम एतरो रोब होयो
جو نبی سے فرمایا مہینے دی پندت کو دشمن ماں محمد مصطفیٰ جو نالو بدندو تڈکی سائیں مدینے میں ویٹھان کسرو کس راجہ بادشاہ ڈکن تھا طاقت ایڈیا جو دنیا جے 4000 مردن جی طاقت ہکڑے پاسے دے پر نبی جی طاقت جو مقابلو نہ کرے سندا دنیا جی 4000 مردن جی تری طاقت اللہ ہک نبی کی عطا فرمائندو آ بہادر ایڈیا جو ہزاراں جو لشکر سامو بیٹھو آ نبی سے پانچ تلوار کے لوڈے کرے فرمائن تا ان نبی اللہ کذب ان ابن عبد المطلب او کافر اللہ جو سچو نبی آیا ماں عبد المطلب جو پوٹرو آیا کیرا جے کو محمد جی تلوار جو مقابلو کندو روب ایڈو آ طاقت ایڈیا بہادر ایڈیا وری پیار ایڈو شفقت ایڈی باج ایڈی جو صحابہ فرمائن تھا سا سجو دی پتھر کٹی نازی مزدوری کندا ہاسی شاہ جو جنور پنج محبوب سا ملندا ہاسی نبی سے مسکرائے کرے ملندا ہا بھاکر پائے کرے ملندا ہا جو ہکڑی مسکراہٹ جے کرے سجے دیاں جا تھکئی نہیں نبی سے فرمایو آشا جد مرس پانچ گھرواری دے نہارے کرے مسکرائیں دعا گھرواری پانچ مرس دے نہارے کرے مسکرائیں دیا اللہ کے ایدی خوشی دی دیا جو رب وری بنی دے نہارے مسکرائیں دعا جو مسلمان باگریا بھی سا چلی تو گالا گھرواری سا ہی گالا ہی تو جو صوبے دار چور سا اوستے میں باقی یعنی پانی تھی دے تو مسلمان تو جے صد گلاس جو بچا جا لاخنا لگتا تھا یہ مسلمان باقی یعنی کے تو جے صد گلاس پانی جو بچا جا کرے پانی گھر والوں کے سائیں جے حدیث میں اچھے تو اما آشا صدیقہ رضی اللہ تعالی عنہ پانی جو پیالو پئی پی اللہ اکبر نبی سے فرمایو آشا سجو پانی نہ پی جا کجو ماں محمد کے بھی بچائے نہیں جا اللہ اکبر ساری کائنات نبی سے جے اوپر گلا سکھے تھی پر اج نبی انجو سردار صدیقہ جی نیانی کا مطالبو تو کرے آشا سجو پانی نہ پی جا کجو ماں محمد کے بھی بچائے دی جا حدیث ان جن کتابن میں اچھے تو اما آشا سائن جن کے او پانی جو پیالو بچائے دینو نبی سے او پیالو ہتھ میں رکھی کرے فرمایو آشا او جائے مکھ دکھار جن جائے تا تو چپڑا رکھی کرے پانی پیتو آ تاج ماں محمد بھی ان جائے تے چپڑا رکھی کرے پانی پیا تا تک قیامت جے دیوار تائیں صدیق جے گھرانے دے دشمن کے پتو پئے تو محمد مصطفیٰ جو صدیق جی نیانی پانچ رانی سا چھا پیار ہوئو تو جتا پی تو اتا پی تو محمد مصطفیٰ جتوں اما آشا پئی پی اتوں سائیں جل پیا پیان جتوں اما سائیں پئی کھائے اتوں سائیں جل پیا کھائیں جتوں اما آشا پئی گرو بوڑے اتوں سائیں جل پیا گرو بوڑے جے کو ڈندر اما آشا پئی چبارے وہ ڈندر نبی سے پانچ بات مبارک کے کیا لگائے ہیں نبی سے امت کے سبق دنو تیگو چا امتیو پانچ گھر والی سا یہ پیار کجو جی محمد مصطفیٰ پانچ بی بی سا ماں تو آنکھا پچھا تو مرسو پانچ گھر والی سا انہیں نمونے سا پیار کرے ماں تو آنکھا پچھا تو یا مائی بے پاسے لے تکیو مائی پانے مرس سا انہیں نمونے سا پیار کرو ایو مرس بے پاسے دے تکی تو سانے کنڈیاگر میں ایک بزرگ آئے ہو وہ ایک رو جماعتی ہو چیزیں تائیویز لکھی جو 10 سال تھے آنے زالہ سا ٹھا ہونا تھا رہوں بھی گھر میں تھا
بزرگ ہوئے بابا تو تعویذ پوندا جاؤں تو نبی نسخو دا جیسے کہو فرمایا ونہانے جو ہانے گھر والے کھچو تو مانی پچایا مانی پچایا جے گھر والے کے باں کا پکڑے کرے چوے اج مانی گڈو کھائے نہیں پوجن مل تو سا گڈوے تے اکڑو گرو بنی کرے وات میں تو جی بیو گرو مائی کے چو تو بنی کرے تو جے وات میں وجے انشاءاللہ مسئلہ حل تھیندا جیسے مائی تو گھرو کتے ہو سائنچس بابا جو گھر آئے پکر وہ بھی سائن بھی ہو گھر والے کے چنوارو کر بکھ لگیا مانی پچایا مائی پریشان تھی وئی سجی زندگی ہن مکھے یہ حکم کون کیو اج پان تو تو سنگال آئے خوشی میں مانی پچایا ائی آڈو اچھی رکھیں سے مگس پانی گھر والے کے چوے اج مانی گڈو کھائے بھی مائی پریشان تھی وئی ہا رب اج تو مجھ دعاؤں قبول کیو ہن جو مجھو شہزادو مو سفر چی ہوا مائی جو وٹھیا گرو بھنی کرے گھرواری جے وات میں ودائیں وری مائی کے چنتو بھی گرو بھنی کرے مجھے وات میں وج بھئی ہک بے جی وات میں گرو پیا وجن ہو بھی خوشی میں روئے ہی بھی خوشی میں روئے دار سال دا صدمہ ہک لمحے میں دندا میں مبارک جی ایتری تو روشنی تھی وئی جو نہ اوندائی وارے کمرے میں گم چل سوئی بھی مکھے ملی دندا نے مبارک ایڈا برکت وارا اسانجے سائیں جے وات مبارک جو پانی ایڈو برکت وارو جو حضرت ابوبکر صدیق جے کڑی کے لگو نانگ جو زہر ہو وات مبارک جو پانی ایڈو برکت وارو حضرت علی سین جے اکھن میں پیو اکھن جو درد ہو مجھے سونے علی سین فرمایو کڈا مجھو اکھوں اتھوں کون کڈا مجھے اکھن میں سور کون پیو سائیں جن جے وات مبارک جو پانی ایڈو برکت وارو ہو جو کھارے کھوہ میں پیو تو کھوہ جو پانی مکھی ایں مصری کو ودیک مٹھو بنجیو وات مبارک جو پانی ایڈو برکت وارو جو بدر دی لڑائی میں حضرت قتادہ جی اکھ میں تیر لگوا اکھ جو تارو وچ ہیٹ کریو او چچڑل تارو تریت کھیو پیو اچے مونجا سائیں اکھ نکری وئی مونجا سائیں اکھ نکری وئی پاڑ فرما قتادہ گھبرائی چھو تو اکھ کھپیا جنت کھپئی چیزیں بئی کھپن اکھ بھی کھپے تے جنت بھی کھپے حضرت قتادہ فرمائے تو سائیں جن پانجے ہتھڑل مبارکن سا او اکھ جو چچڑل تارو کھڑی کرے اکھ جی جائے تے رکھی کرے لوا مبارک جو لگائی ہاو سونا تجھے لوا مبارک دی برکت قتادہ فرمائے تو جیاں جو سائیں جن جی لوا مبارک اکھ کے لگی اکھ جو اپریشن بھی تھیو اکھ جو زخم بھی ٹھیک تھیو اکھ فٹ بھی تھی وئی ہن کو بھی ودیک سونے تھی وئی نہ ٹاکے دی ضرورت پئی نہ ڈھکن دی ضرورت پئی نہ پھگن وچن دی ضرورت پئی حضرت قتادہ فرمائے تو ماں 70 سال جو پرانو تھیس ہن اکھ جی روشنی گھٹ تھی وئی پر محمد مصطفی جی لواب لگل اکھ جی روشنی ساگی جو پانی ایڈو برکت وارو مجھے سائیں جے جسم مبارک جو پسینو مبارک ایڈو برکت وارو جو صحابہ فرمائن تھا جا کپڑے کے سائیں جن پسینو مبارک لگ دو ہو وہ کپڑو لیلو لیلو تھی دو ہو گریبی دو ہو پرون کپڑے وا سائیں جن جے پسینے مبارک جی خوشبو ختم کار تھی دی
पसीनो मुबारक एडो बरकत वारो जो नबी सही मदीने जे घिटी मो गुजर कन था साबा फरमाइन था अच्छा चनी उन घिटी मा खुशबू का नहीं दी असा ये सब जनासी जब अतरन जो कुछ चमकार करयो आ पसीनो मुबारक एडो बरकत वारो जो एक कुरानी माई सही जन जो पसीनो मुबारक पांजे पुत्र जे लट नहीं जिस्म के जो है इमाम गजाली फरमाए तो सत्तल खानदान ताई जेको भी बच्चो उम्मे सुलेम जे घर में पैदा पियो थे उन बच्चे जे जिस्म मा मोहम्मद मुस्तफा जे पसीने जे खुशबू पई अचे पसीनो मुबारक एडो बरकत वारो असा जे साईं जा हथड़ा मुबारक एडा बरकत वारा जो रात जी उंदाई आ तवज्जो करियो मीहु भी हले पयो एकरे साथ जो से घर बना पर उंदा लगी पया को रोशनी जो बंदोबस्त थे को बत्ती आई लाइट जो बंदोबस्त थे नबी से फरमा घबराना या लठ मुखे दे साथ ही फरमा तो मां साईं जन के जो लठड़ी दिनम नबी से पानी बरकत वारो हथड़ो मुबारक उन लठ ते जो घुमायो तो आ लठ ये पे चिमके के टूब ले हथड़ा मुबारक केदा बरकत वारा जो हजरत जलेबी गरीब साहब मोहते माता था अगे माई निकल दी माई चाचो दा उन मुआ में दाग थी ना चुग थी ना ओ नबी से जाडो रोए पियो चेबो सही मां गरीब बे मुजे मुआ में माता मुखे के रो संग जे ही कोन थो को शादी जो बंदोबस्त थे नबी से फरमा घबरा न साबा फरमाइन ता साईं जन पांजो हथड़ो मुबारक हजरत जलेबी जे चेहरे ते जो ये घुमायो त जलेबी भी ये तो चुके जैसे चुच पारा के रो संग कोन पियो जेस हाने त मदीने नो सब खो वदी कहसी हथड़ा मुबारक केडा बरकत वारा جو کہ جنگ جے موقع تے پانی ختم تھیو حضرت جابر فرمائے تو ہکڑو پانی جو پیالو ہو نبی سائیں پانجو ہتھ مبارک ان پیالے میں جو ودو تا سائیں جن جے آنگر مبارک کن ما پانی ایے پیو ہے جے چشمے مو پانی پندرہ سو مسلمانن او پانی پیتو بھی وضو بھی کیاؤں غسل بھی کیاؤں لٹا بھی دھوتاؤں پر پانی کھٹن وارو کو نہ ہوئیو حضرت جابر فرمائے تو ایو پانی جی کو سائیں گنجے آنگر المبارک کنمانے تو ان پانی جو مقام اللہ وٹ زمزم کو بھی متھے ہو تو حوزے کو سر کو بھی او پانی پلو حضرت مبارک ادا برکت وارا اساں جے سائیں جا وار مبارک کیڑا برکت وارا جو اکڑی کراڑی صاحب آنیاں جو وار مبارک دبلی میں سانڈے رکھے حکی میں نہیں چھی اچھے او اساں میرک میں کو دو مامو ہسو بڑو حکیم ہوئے سائیں مولانا میر رو صاحب میرک وارا انہاں جو مامو ہوئے اسپتال بھی کھانا اس کلینک بھی کھانا اس وگا جے ہیٹھا ہیٹھ زمین تے بیٹھو دو اتری کاٹھا کی پیٹی ہوں دیا سی انہ میں دہ پندرہ شیشیوں جے کو بھی مریض اچے دوا سبیوں کے ساگی جے اللہ بے شفا جے بلوچستان جا سرحد جا پنجاب جا سندھ جا مریض پیا ہوتی ہے آگے بچاروں فوت تھی ہوا تیہ قراری صاحب یعنی بھی دبلی آڈو رکھی کرے حکیمیانی تھی بھئیا صحابہ فرمائیو اممہ بلائیو نسخو اساں کے بھی لکھی دے یا دوا اساں کے بھی بدا کاری دوا تھی تی مریضن کے کھارائیں تو انہیں قراری صحابہ نے فرمائیو پٹر موٹ دوا کھانے موٹ نسخو کو نے موٹ موجے مٹھے نالے وارے سائیں جو وار مبارک سانڈیا لانے اللہ جکو بھی مریض مو وٹھی دعا ماں سائیں جن جو ہو وار مبارک پانی جے پیالے دے وچ کرے او پانی جو مریض کے پیاری دی ہاں تربون مریض کے شفا دی
وار مبارک کے دا برکت وارا اساں دے سائیں جے کرتو مبارک جبو مبارک کیڑو برکت وارو جو اما عائشہ فرمائی تھی مدینے میں کیڑو بھی کو بار بیمار تھیندو ہو مائیو موٹ کھڑی دیوں اما ان کے کڑی تو سستی پیاری دی ہیں کڑی تو ان کے دوائیں سیرپ پیاری دی ہیں اما عائشہ فرمائی تھی موٹ سستی کان ہوئی موٹ دوائیں سیرپ کان ہوئی سائیں جن جو کرتو مبارک ہوئیو جے کو بھی بار کھنی دا ما سائیں جن جے کرتے مبارک جی یہ باہور مبارک پانی جے پیالے میں وچ کرے او پانی جو ان بار کے پیاری دی اس طرح کدے بھی او بار بیمار مبارک ہو جے مسلمانوں اگو سنو نبی اللہ اسا کے عطا بابا نبی سائیں اساں کے ناچ کو نہ سکھا نبی سائیں اساں کے ناچ نہ سکھا نچن جی اجازت نہ اساں تے خطرن کے بھی جھلوں تھا تا ناچ نہ کیو اساں تے مائیں کے بھی جھلوں تھا تا ناچ نہ کیو ولا یجربن بارجلهن قرآن تو فرمائے جکا عورت پیر میں چھیر پائے کرے پیر زور سا زمین تے تھی ہنے نچن جیلا اللہ کے ایڈی کاوگ کی تھی ونے جو عرش بھی ڈکی تو ونے تجبل پہاڑ بھی ڈکی تھا تو خدرن کے نچن جی اجازت نہ ہے مائن کے نچن جی اجازت نہ ہے وہ محبت شاکر دے مولا کے نچن جی اجازت ملی گئی دینا کیا مت اچھی گئی جو شاکر متھے تے پٹ پٹ پاتو بھی اچھے رہے تھے ڈاڑی ناچ جو سجی دنیا دے لیکن عالمان کے کھڑی بدنام کہتے ہیں وہ ایک قرآن ہو وہ نجی شادی تھی قرآن پر وہ کنوار کے کمرے میں جو اٹھی ہے مائن جو گھوٹ کے ڈٹھو تو ایک بے کے چوں ادی ظلم تھیو گھوٹ قرارو تو قرارو ارے کھٹ تو اٹھی کرے ٹپا پیو جا ٹھنگ پیو چھڑے جے مائن کے پتو پڑے تما قرارو نہ ہے ما جوانا تو مائن ایک بے کے جو ہی تن بھاگو قرارو بیا تا چڑیو بھی اسا سمجھو سی تے کو قرارو پر ہی تن بھاگو چڑیو بھی سو ہی تا چڑیا چاہیے ناچ نبی سے جو جشن نہ ملایا نبی سے جی سیرت کی اپنا اجوائے تو کہے تو پانے محبوب جی سیرت کی اپنا شیطان آگا حرامی آگا بہانا پر سجی زندگی انہوں مولوین ناچ کو منو کیا آنے خود انہوں مولوین خود ناچ کر او ایک رو ملا ہوئے وہ نجی گھرواری کئی امیدواری تو مائی عباس عباسی تو جے کر اللہ آمو کے پٹو دنو تو ملا کا مسجد جے ممبرت دول وجہ رائے آنگے چے ملا ویچارو پریشان دے رات میں رب کو دعا گرے یا اللہ پٹو نہ دی پٹو ملن دو تو یہ دول وجہ رائے خدا جی قدرت وری جے کھون ڈرنج بوا ہوا شیسان ملا کے پٹو جاؤ جمعے جو دین آئے مائی اچھے سو مولی صاحب ہم پاس باسیا اج مسجد جے ممبر تے تو کے خوشی میں دہل ہو جائے مولی صاحب تے کیپ تھی تو جو تو انگل کے نہ بنے آز دہل ہو جائیں داسی پاڑے میں منگ ہارو نہ کھوں ادارو دہل وٹھی آئے متھے تے پٹکو پائے داڑی مبارک کے تیل ہنی پھنی گئی دولو گرجے میں بھی جی ڈونکو پٹکے میں بھی جی کرے سدو مولی صاحب مسجد میں آئے ہو اچھی ممبر دے وے تو آج دول آڈو قرآن جی جائے تے دول جماعت سجی پریشان تھی وئی تو جیسا جی ملا کے لائے چھا تھی وہاں بینا قیامت اچھی وئی جو جی جمعے تے دول وجائیں جیلا پوتو آ سدائیں ایسا کے جھلیں دو آ تو دولو نہ وجائے اج پانا دولو کھنی آئے ہو آ جماعت میں سس پس پہ جی رہی
مولی صاحب خطبو پڑھی کرے چے بابا گھبرایو نہ پریشان نہ تھیو مایوس نہ تھیو ماں ہر جمعے تے تواں کے جلیندو ہاں تے دھولو نہ جائیو دھولو نہ جائیو دا دھولو بکروا دھولو حراما پر تواں سمجھو کو نہ پیا اج پریکٹس کرے تواں کے سمجھانو ہاں تے کہڑو دھولو ناجائز کہڑو دھولو مکرو کہڑو دھولو حرام ایکڑے پاسے دا دو لکھے بدکانی کرے چے یو نہ جائے وری بے پاسے دا تے چار دھکانی کرے چے یو مکرو وری پٹکے مو ڈوکو کدی کرے اچھے دو لکھے وجائی چے تو صفا حرام سوئی ازا جا ملا بی ربی لول جی باری تاریخ تے مائن جو باسو سا پوری مائیو چند جو تاں کے ناچ کرانو آسوانے پہانو کرو تے نبی سین جے جشن مسلمان جشن مسلمان نبی جی سیرت سنت کرتا ابو لہب جشن ملائے ملائیں جے بانی اچے ابو لہب کے چے مبارک ہو جائی تجھے بھا حضرت خواجہ عبداللہ کے اما آمنہ کے رب پٹو عطا کیو اج جو نالو محمد رکھیو آ ابو لہب خوش تھو ایڈی خوشی کہیں ایڈی خوشی کہیں جو قیمتی بانی نبی سے جے ولادت جے جشن میں آزاد کرے ہیں ان وقت نے بانی دی قیمت 50 لاکھ کا مطلب نبی سے جے ولادت جے جشن میں بانی آزاد کہیں جشن ملائی پر سیرت نہ سنت نہ اللہ سن فما تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ ماله و ما کسب ابو لہب پانا بھی تباہ زال بھی تباہ مال و متا بھی تباہ دنیا آخرت بئی برباد تھی اس ہوو نبی سے جو سگو چاچو جشن بھی ملائیں خوشی بھی کہیں پر نبی سے جے سیرت کے نہ ملائیں اللہ اکبر پر ہو نو جناب حضرت بلال سچو سبحان اللہ رنگ جو کارو آ شکل جو ساتھڑو آ اکھڑیو ننڈیو بار گھنڈی دار چپرا تھلڑا ویجے جو کونے پڑے جو آ سید کونے حبشیا عربی کونے اجمیا سجی زندگی بار ربی الاول تے جلوس کون کڑے سجی زندگی کڑا جشن عید میلاد نبی کون ملائیں سجی زندگی کنا ارس جے بھت جی دیر کان لا تائیں پر نبی سے جی سنت سیرت کے اپنائیں گھومے تو مکے جے گھٹن میں پیو پر یار جے جتی جو کھڑکاٹ جنت میں پیو اجوائے تو کہو تو پاندے محبوب جے سنت سیرت کے اپنائیں عشق مصطفیٰ نہ کیچے بوا محبت مصطفیٰ نہ کیچے بوا ہے جو پیغمبر کی ہر ادا کے مطلب جی جان حضرت مولانا محمد قاسم نانوتوی رحمت اللہ علیہ انگریز کے خلاف جہاد کی فتوا جاری کی گرفتاری جا وارنٹ جاری تھیا ٹرین روکو شاہ تین دن کا بعد باہر آیو جماعت چیو شاگرد چیو سے پولیس تواں دے پویو گرفتاری جا وارنٹ جاری ہن تواں روکو تھی ونو حضرت مولانا محمد قاسم نانوتوی رحمت اللہ علیہ فرمایو ماں جیل تو ونی سکا تو پر پاجے محبوب جے غار واری سنت کے مان اتھو چھے سے ماں حدیثن جے کتابن میں پڑھیو آ پڑھایو آ تا نبی سے تن دی ان کو مدی کا روکوش نچا تری دی ان غار میں رہا تن دی ان کا بعد باہر نکتا ہاں قاسم کے کاری جی پتا جو تن دی ان کو مدی کا روکوش تھے ماں سجی زندگی جیل میں رہی سکا تھو ماں پانجی جان پانجا بچہ قربان کرے سکا تھو پر نبی سے جی ہکری سنت غار وار وار نتا محبت نہ کھیتے بوا عشق ہی نہ کھیتے بوا نبی سے فرمایو بیوہ کے اتھار بیوہ کے جانو مرس مری انہوں نے کے اتھار مولانا محمد قاسم نانوتوی رحمت اللہ علیہ جی 90 سال جو قرآن بھیگا ہے انہ جو مرس فوت چیو مولانا پانو پٹکو لاہے تھی تیرن کے رکھس ادی نبی سے فرمایو آ تب بیوہ کے اتھار مہربانی کر تو شادی کر تجی نبی سے جی انہیں سنت عمل تھی انہیں عشق مصطفیٰ نے کی
मता ता समझो तो जेको रबी लो जी बाखी तारते नाच करे मांगन जे वात रे लड्डू विजे इने के इश्क मुस्तफा नचे वा बाबा अज वाए तो कयो पाजे महबूब जी सुन्नत जे मथा पैगंबर जी हक अदा जे मथा पाजी जान कुर्बान कंदा सा अल्लाह से को दुआ है अल्लाह ताला अमल जी तौफीक नसीब फरमाए जिंदगी रही मुलाकात वमा दोस्त आया उन्हें जी।